معافی مل ویندی ہے۔ اگر بندہ نیکی کرے سی چھوٹے گناہاں دی معافی مل ویسی۔ بندے نے نماز پڑھی ہے، تلاوت کیتی ہے، ذکر اذکار کیتا ہے، چھوٹے گناہ معاف تھیندے ویسے، جہاں تک کہ اماطۃ الاذى عن الطریق، رستے تو کئی شے چاہ کے کنڈا وغیرہ سیڈ تے رکھس جا، چھوٹے گناہ معاف۔ لیکن جڑا کبیرہ گناہ ہے یہ مسئلہ سمجھو، جڑا کبیرہ گناہ ہے وہ معاف نہ تھی سی جب تک بندہ توبہ تائب نہ تھی سی۔ جب تک آدمی توبہ تائب نہ تھی سی او تک کبیرہ گناہ کدی بھی معاف نہ ہو سی۔ صغیرہ ہو ویسی معاف، نیکی نال نماز پڑھ سو، پچھلے جڑے صغیرے ہن ڈیلیٹ ہو ویسے، ختم ہو ویسے، مٹا دیتے ویسے، صاف ختم۔ نماز پڑھی، ذکر کیتا، تلاوت کیتی، اللہ اللہ کیتا، کہندے نال اچھائی کیتی، صغیرے گئے، صغیرے جڑ گئے۔ لیکن کبیرہ کھڑا ہے، اس کبیرے نو سامنے رکھنا پوسی، اس دا نا چاونا پوسی، اس نو یاد کرنا پوسی، اس دیر توجہ کرنی پوسی، وقت اس نو سامنے رکھ کے اس دی توبہ کرنی پوسی، وقت ولا اس توبہ تے قائم رہنا پوسی، تاں جا کے معاف تھی سی۔ کبیرے نو سامنے رکھنا پوسی، یاد کرنا پوسی، نا چاونا پوسی، توبہ تائب تھیونا پوسی، وقت اس تے قائم رہنا پوسی توبہ تے، وقت وان کے معاف تھی سی۔ اتنا تا کبیرہ گناہ ہے۔ ان صغیرے دے دیکھو تے کبیرہ دیکھو، لہٰذا کبیرہ گناہ بڑا مضر ہے اور روح دی وڈی بیماری ہے۔ لہٰذا بے نماز ہومنا یہ بھی حضور صلی اللہ علیہ وسلم نے اس نو کبائر دے وچ شمار کیتا ہے، یہ بھی کبیرہ گناہ ہے بے نمازی ہومنا۔ تیسرا حضور صلی اللہ علیہ وسلم نے جڑا کبیرہ گناہ شمار کرایا ہے چغل خوری، یہ بھی کبیرہ گناہ آپ نے شمار کرایا ہے۔ اور چغل خوری دے بارے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا اپنا مشاہدہ ہے۔ حضور نے فرمایا اس قبر آلے نو عذاب پہ اتھیندہ ہے۔ کیوں عذاب پہ اتھیندہ ہے؟ ترمذی شریف دی حدیث ہے، اس واسطے کہ ایک کبیرے گناہ دے وچ مبتلا ہے۔ وہ کیڑا کبیرہ گناہ جس دے وچ مبتلا ہے؟ چغل خوری۔ تو حضور دے اکھاں دا مشاہدہ ہے، اکھ دا مشاہدہ، اللہ دے نبی دی اکھ دا مشاہدہ ہے کہ اس قبر آلے نو عذاب پہ ہوندہ ہے تے میں دیکھ رہا ہوں تے کردہ کے آئی کبیرہ گناہ۔ یا رسول اللہ کیڑا؟ حضور فرمایا چغل خوری۔ اے حضور دا مشاہدہ ثابت ہے۔ تو اے چغل خوری اس نو بھی حضور صلی اللہ علیہ وسلم نے کبیرہ گناہ شامل کیتا ہے۔ ہن دیکھو کبیرے گناہ دی کیویں توبہ، اس نو سامنے رکھ کے یاد کر کے نا چاہ کے۔ دہاڑے کتنیاں چغل خوریاں تھیں دیاں، میرے خیال سند یاد بھی کوئی نہیں تے کبیرہ گناہ تا توبہ تیب تھی سن جو تن یاد پچھلا ہو سی۔ چلو انج نہیں تا اتنا بھی آگ چھوڑتا وقت بھی شاید کم بن ونجے کہ جتنیاں میں چغل خوریاں کی تھی انجا اللہ میں توبہ تائب تھی نہ تے اس تو بعد نہ کر ساں، انج بھی آکھنا سے کوئی تیار ہوئے تو وقت بھی کم بن ویسی۔ تو فرمایا گیا کہ چغل خوری کبیرہ گناہ۔ تین چوتھا حضور صلی اللہ علیہ وسلم نے جڑا کبیرہ گناہ شمار کرائے وہ ہے زنا۔ زنا یہ بڑا اوکھا موضوع ہے۔ اوکھے تو مراد ہے بھئی یہ چنگا نہیں لگتا یہ موضوع بندے نو، یہ احساس تے بڑا اوکھا موضوع ہے زنا۔ یہ سخت موضوع ہے، بڑا سخت زنا۔ یہ بھی کہوے جی حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ کبیرہ گناہ ہے، اور آپ علیہ السلام نے فرمایا زنا دے نال معاشرے دے وچ ایسیاں بیماریاں پھیل ویسن، ایسیاں بیماریاں پھیل ویسن جنہاں دا پہلے نام و نشان بھی نہ ہو سی۔ ایسیاں بیماریاں ہو سن کہ جنہاں دا پہلے نام و نشان بھی نہ ہو سی۔ کوڑیے تے بھامے سچیے، اس تو غرض نہیں، لیکن کرونا پہلے تک کدی کہنا نہیں سنا، جس انداز دے وچ بھی آئی، جس شکل وچ بھی آئی وہ بئی گل ہے، لیکن نا دی گل ہے۔ تو اللہ دے نبی نے فرمایا کہ ایسیاں مقصد ہے کہ ایڈز اس دا پہلے کوئی نا نہیں۔ تو فرمایا گیا کہ ایسیاں بیماریاں کہ جنہاں دا پہلے نام و نشان نہ ہو سی۔ زنا جس وقت معاشرے دے وچ عام تھی ویسی، تو وقت حضور نے فرمایا ایسیاں بیماریاں آویسن کہ جنہاں دی روک تھام مشکل تھی ویسی، روک تھام مشکل تھی ویسی، رکاوٹ مشکل تھی ویسی۔ نحوست کس دی ہو سی؟ زنا دی ہو سی۔
اے زنا دی نحوست سارا دے تے معاشرے دے تے پائے ونجنا اے کوئی ایسی چیز نہیں کہ جڑی ماورا العقل ہوئے. اگر کوئی بندہ بے وضو اذان پڑھدا ہے، بے وضو اذان پڑھدا ہے، تو حضور نے فرمایا کھیتاں دے وچ چوہے پیدا تھی ویندے نے. بھئی جنہاں دیاں کھیتاں دے وچ چوہے پیدا تھی سن تے نقصان تھی سی، انہاں دا کی قصور ہے؟ انہاں تو بے وضو اذان نہیں پڑھی، انہاں تو بے وضو اذان نہیں پڑھی. اس واسطے کہ ایک دی ہے جی غلطی دی نحوست دوجھاں تے پوندی ہے. ہن بے وضو اذان حافظ پڑھیے، مولوی پڑھیے، مؤذن پڑھیے، ہے جی امام پڑھیے، بے وضو اذان یا کہ کسے محلے والے پڑھیے یا جس نو بھی آگ چھوڑو اس پڑھیے. لیکن حضور نے فرمایا کھیتاں دے وچ چوہے پیدا تھی ویسے بے وضو اذان نال. ہن جنہاں چ پیدا تھین انہاں دا نقصان پیا تھیندا ہے، انہاں تے نہیں پڑھی. تو معلوم ہویا بھئی گناہ متعدی ہے، لازم نہیں متعدی ہے. متعدی تو معنی ہے کہ اس دا اگاں اس دی نحوست پھیل دی. جی میں تساں آدھے ہو کہ یہ بیماریاں متعدی بیماریاں، ایک تو دوسرے تو تیسرے تیسرے تو چوتھے، متعدی بیماری ہے، متعدی اگے پھیل دی ہے. حضور نے فرمایا گناہ دی نحوست متعدی ہے، اس بندے تک محدود نہیں رہندی. گناہ دی نحوست اگے پھیل ویندی ہے. تو لہٰذا معاشرے دے وچ حضور نے فرمایا جس وقت زنا عام تھی ویسی بیماریاں دی روک تھام مشکل تھی ویسی، اور ہن وہ دور آ گیا ہے. اور زنا ایسا کبیرہ گناہ ہے کہ نبی دا لشکر بنی اسرائیل دے نبی دا لشکر جس وقت فتح دے قریب آ پہنچا، ایک دن دو دن جنگ تھئی تے لشکر بالکل چڑھ گیا کافراں تے. کافراں کا ہن کے کرائیں بھی نبی دا لشکر کھاندا ہے تے آندا ہے، ہن کے کرائیں؟ انہاں کہ ان کرو اس نبی دے لشکر دے وچ جڑے لوگ انہاں دے وچوں کہہ بندے کول زنا کرواؤ. اے مسئلہ ہے، کسے بندے کول زنا کرواؤ. بس سارا دی کیا جی متفقہ رائے تھئی. انہوں نے کچھ مقصد ہے کہ عورتاں اس لشکر دے وچ رات دے وقت چھوڑیاں. اس نبی دے لشکر جڑا 60,000 بندے تے مشتمل آئی، 60,000 بندے تے مشتمل آئی، 60,000 بندے تے مشتمل آئی. ایک بندے زنا کیتا تو اس نبی دے لشکر نو نبی اس سے چو مستثنا ہوندا ہے، اس نبی دے لشکر نو شکست تھئی. کیوں؟ اس واسطے کہ اس نبی دے لشکر دے وچ ایک بندے زنا کیتا. نبی نو شکست نہیں تھی، میں کہ نبی مستثنا ہے، نبی شکست مستغنی ہے، ماورائے آلہ ہے، اس نو کیڑی شکست ہونی ہے؟ وہ تے لشکر دی گل ہے، یعنی اس دا بھیجا ہویا. سانو تے شکست تھیندی نہیں، اسیں تے اللہ دے نبی آخر الزمان محمد مصطفیٰ دے امتی ہیں. تو اوہی نیار نبی دی امت آئی، نبی دا لشکر آئی، اس نو شکست تھی گئی. کیونکہ اس دے وچ ایک بندے نے زنا کیتا. بندے ایک زنا کیتا ہے، لشکر پورا شکست کھا گیا ہے. معلوم تھیا بھئی ایسی بری مرض ہے، ایسی بیماری ہے، بڑی متعدی بیماری ہے، یہ دی نحوست اگے پھیل ویندی ہے. اس واسطے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے کبیرے گناہ دے وچ چوتھا کبیرہ گناہ جڑا شمار کرایا ہے وہ زنا کرایا ہے، اور اس تو بچنا چاہیے. اور فرمایا گیا کہ اس زنا تو بچن دے اسباب حضور صلی اللہ علیہ وسلم نے ایک ہوندی ہے بیماری، اور بے اس بیماری تو بچن دے اسباب ہوندے. بیماری ہوندی ہے، بیماری نہیں لگدی، کون نہیں ہوندی، لیکن اس تو بچن دے اسباب ہوندے. اسباب وہ اسباب کے ہیں؟ حضور صلی اللہ علیہ وسلم دے اس فرمان مقدس تے عمل کرنا پوسی. وہ کیڑا فرمان عالی شان ہے؟ آپ علیہ السلام نے فرمایا کہ جس وقت چلو نظرہ جھکا کے چلو، ایک گناہ تو بچن دا سبب ہے، جبکہ اے تشیع کا تھی ختم گئی ہے. نظرہ جھکا کے چلو. حضور نے فرمایا تو من اپنی نظر دی ضمانت دے، میں تن اللہ دی جنت دی ضمانت دے دا. دے ضمانت،
کہ یا رسول اللہ میں تا نظر دی ضمانت پہ دینا کہ میری نظر محفوظ ہو سی معمون ہو سی جھکا کے چلساں تو میں نظر دی ضمانت دے میں تنو اللہ دی جنت دی ضمانت دینا اگر تیری نظر جھکی رہ گئی ہے اللہ دی جنت دی قسمت چ لکھی رہ گئی ہے لیکن آج کل کوئی اس دوتے عمل کرے تا پھر پتہ لگے حضور صلی اللہ علیہ وسلم دی غلامی چ آ جا حضور دی غلامی چ آ جا جو حضور نے فرمایا حق فرمایا سچ فرمایا جنہ دیاں نظراں جھکیاں رہ گئیاں قیامت تال دہاڑ انہاں دیاں گردناں اٹھیاں رہ گئیاں جنہ دیاں نظراں جھکیاں رہ گئیاں قیامت تال دہاڑ انہاں دیاں گردناں اٹھیاں رہ گئیاں شرمندگی نہ ہوسی نا جنہ دی نظر اٹھی رہ گئی اس دی گردن جھکی رہ ویسی کیونکہ گردن جھک دیئے شرمندگی دی وجہ تو تے قیامت تال دہاڑ شرمندگی ہوسی شہید و سرا کی شہید و سرا کی شہ انبیاء کی گدائی ملی ہے شہ انبیاء کی گدائی ملی ہے بندے کو ساری خدائی ملی ہے اگر محمد الرسول اللہ دی تینو غلامی مل گئی ہے غلامی مل گئی ہے غلامی مل گئی ہے غلامی مل گئی ہے و تینو اللہ تبارک و تعالی دی پوری خدائی مل گئی ہے تیری گردن اٹھی رہ گئی ہے کیونکہ جڑا محمد دا غلام بن گیا ہے او قیامت والے دن جس وقت آجنا پہ ہو سی تو اس نے بادشاہاں دا پروٹوکول ملنا ہویا ہو سی صحیح فرمایا پیر نصیر الدین شاہ صاحب دے والد صاحب نے اے پیر نصیر الدین دے والد دا کلام ہے والد پیر نصیر الدین شاہ صاحب دے والد صاحب دا شہ انبیاء کی شہ انبیاء کی شہ انبیاء کی گدائی ملی ہے بن جا محمد مصطفیٰ دا گدا بن جا محمد مصطفیٰ دا گدا جو اللہ دے نبی نے نسخے فرمائن گناہ تو بچن دے انہاں تے عمل کر شہ انبیاء کی گدائی ملی ہے بندے کو ساری خدائی ملی ہے بندے کو ساری خدائی ملی ہے سبحان اللہ اونچی آواز لیا جس نے مشتاق نام محمد اے مشتاق آپ دا تخلص آئی نا آپ دا معین الدین آئی لیا جس نے مشتاق نام محمد لیا جس نے مشتاق نام محمد اسے رنج و غم سے رہائی ملی ہے اسے رنج و غم سے رہائی ملی ہے رہائی کہ تو رہائی مل ویسی رنج تو غم تو اگر حضور دے نا گھن سے نا تو مراد کے وے حضور دے حکمت عمل کرے سے رنج تو رہائی غم تو رہائی آج کل لوگ رہائی دے پچھو کتنے خرچے پہ کر دیں کتنے جھوٹ پہ بول دیں کتنے اپنے کھیکھن پہ لکین دیں کہ سانو رہائی مل جائے رہائی کوئی عام شے تا نہیں خرچے بھی تھیں دے پین رشوت ہی دیں دے پین جھوٹ ہی بول دے پین کہ سانو رہائی ملے تے تانو محمد مصطفیٰ دی غلامی چ آ جا رہائی خدا دے طرف مل ویسی لیا جس نے مشتاق نام محمد لیا جس نے مشتاق نام محمد اسے رنج و غم سے رہائی ملی ہے اسے رنج و غم سے رہائی اللہ دے نبی علیہ السلام نے فرمایا زنا آکے اس تو بچن دا سباب کے وے آکے نظر تلے رکھ کہ مقصد نظر دی حفاظت رکھ اگر کسے دی طرف نظر اٹھا بھی صحیح تا اس انداز دے وچ اٹھا کہ اس نظر دے وچ شرم و حیا ہوئے تے اس دور شرم و حیا تا بالکل مدفون تھی گئی ہے
شرم و حیا تے قبرستاناں دے وچ دفن تھی گئی ہے. شرم و حیا تا جڑے پرانے لوگن او قبراں چ گئے تے اپنے نال شرم و حیا گھن کے لگے گئے. شرم و حیا گئے پرانے لوگ نال لے کے گئے. تو فرمایا کہ شرم و حیا اے گناہ تو بچن دا سبب. یا رسول اللہ اکے دوسرا گناہ تو بچن دا سبب کیویں؟ تساں زنا دے واسطے سانو ڈرایا چوکھا چوکھا ڈرایا چا کہ زنا جس وقت آ جاسی متعدی بیماریاں، روح کمزور ہو ویسی، معاشرے دے اندر نحوست پھیل ویسی، قبر دا عذاب لازمی تے یقینی بن ویسی، قیامت والے یار گردن جھکی رہے ویسی، دوزخ دا ایندھن بن جائے گا. تے یا رسول اللہ اس دا سبب فرمایا ایک آ گیا. تے سبب بڑے اوکھے نے. بیماری تو بچن دی جڑی پرہیز ہے نا، پرہیز وہ بہت اوکھی ہوندی ہے، بڑی اوکھی ہوندی ہے. اس پرہیز تے کوئی بندہ پورا اتردا ہے. اس بیماری تو بچن واسطے پرہیز کرنی پوندی ہے نا. تے کوئی پورا اتردا ہے. پتہ تا ہر کن ہوندا ہے تے پورا کوئی اتردا ہے. یا رسول اللہ دوسری پرہیز کیڑی ہے؟ زنا دی بیماری تو بچن واسطے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا دوسری کیا جی پرہیز ہے وے عورتاں تو دور رہنا. عورتوں تو دور رہنا اے تاں اس بیماری تو بچ سو. اے دا سبب ہے عورتاں دے نزدیک رہنا. آکے کیوں؟ آکے اس واسطے کہ عورتاں تو دور رہنا اے اس بیماری تو بچن دا دوسرا سبب. اللہ دے نبی علیہ السلام نے فرمایا عورتاں تو بچنا، عورتاں تو دور رہنا، دور رہنا، دور رہنا. علامہ اقبال دے کول کہہ پوچھا کہ عورتاں واسطے پردہ لازمی ہے یا نہیں؟ اس آقا میرے کول تا پوچھ دیو تا چھوڑا واسطے بھی پردہ لازمی ہے. میرے کول تا پوچھ دیو تا نوجوان واسطے بھی پردہ لازمی ہے کہ اے ہی پردہ کریں، اے ہی پردہ کریں. عورتاں تا دور دیا گل رہ گئی. جس وقت عورت فوت ہوندی ہے جس وقت فوت ہوندی ہے عورت اس دے کفن دے واسطے کتنے کپڑے تیار کر دے آؤ؟ 5. تے جس وقت مرد فوت ہوتا ہے اس دے کفن واسطے کتنے کپڑے ہوندے ہیں؟ 3. مرد واسطے 3 کپڑے پے ہوندے نے تے عورت واسطے 5 کپڑے پے ہوندے نے. وجہ کیویں؟ کہ اس واسطے عورت تے قبر دے وچ تے فرشتہ نال گل بات اس کرنی ہے. من ربو کا دا جواب بھی اس نے دینا ہے، ما دینوں کا دا جواب بھی اس نے ذکر کرنا ہے، ما کنتا تقول فی حق حاضر رجل دا جواب بھی اس زبان دے نال اس آکھنا ہے حاذا محمد رسول اللہ. عورتیں تے کہندے نال اس گل کرنی ہے قبر وچ فرشتہ نال. اس واسطے اس نو چوکھے پردے دے وچ لپیٹ کے منجو. 5 کپڑے 5 عورتیں قبر وچ ونجنا تے فرشتہ نال اس گل کرنی ہے. اس واسطے 5 کپڑے مرد دے 3. قبر دے اندر عورت جا رہی ہے تے فرشتہ نال گل بات کرنی ہے تے 5 کپڑے پیس دے ہوندے نے. فرشتے شہوت تو پاکن، فرشتان دے اندر شہوت کوئی نہیں، خواہش کوئی نہیں، گناہ دا فرشتان دے اندر کوئی احتمال کوئی نہیں. لیکن وطوی عورت جس وقت فرشتان دے سامنے جاوے تے رب نے فرمایا ہے 5 کپڑے پا کے آوے، 5 کپڑے پا کے آوے. تے جس وقت عورت بگھاڑاں دے سامنے ونجے، جس وقت عورت بگھاڑاں دے سامنے ونجے تے سرو لہا کے ونجے، منہ تو لہا کے ونجے، اے کیڑی گل دا کیا جی تک بن گئے؟ فرشتاں دے سامنے جاوے تے رب نے فرمایا با پردہ ہو کے آوے، با پردہ ہو کے. کہ دفتراں بینکاں دے وچ نادرا دفتر دے وچ باون والی عورتوں، بینکاں دے کاؤنٹر تے باون والی عورتوں، دفتراں دے اندر سرو لہا کے یا منہ تو لہا کے باون والی عورتوں، تھوڑے بغیرت خامد کیڑے پاسے چلے گئے؟ انہاں نو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث مقدسات اس سیاق و سباق دا کوئی اسلوب نہیں سمجھ آیا آج تک کہ فرشتہ دے سامنے فرمایا ونجے تے پردہ کر کے ونجے، تے بینکاں دے وچ ونجے تے بے پردہ کیجے ونجے، دفتراں چ ونجے تے بے پردہ کیجے ونجے. جس وقت عورت شادی شدہ ہو ویندی ہے، یہ مسئلہ بھی سن لو، میں کہ پہلے آ کے مضمون سخت ہے جڑا اج میں چاہے. شادی شدہ ہو ویندی ہے، فرمایا کہ وقت اس دی عزت دا سوال
والد تو نہ تھی سی اودی عزت دا سوال اس دے خامن تو تھی سی شادی شدہ ہومن تو قبل شادی شدہ ہومن تو پہلے اودی عزت دا سوال اودے والد تو تھی سی تے بعد وچ اس دے خامن تو تھی سی تو فرمایا گیا کہ تو گھر آندا ہے تے لڑدا ہے تے بھڑدا ہے جی فلانی شے نہیں پکی فلانی شے نہیں تیار ہوئی کپڑے نہیں استری ہوئے کپڑے نہیں دھوتے تے کداں تو اینی بھڑے آج فجر دی نماز نہیں پڑھی آج پیشی دی نہیں پڑھی آج قرآن دے رکوع دی تلاوت نہیں کیتی اینی بھی کداں لڑائی کیتی ہے فرمایا اے بھی ڈانٹ ڈپٹ کر کپڑا دے واسطے کر دیں ہے جی اور کھانے پکانے واسطے کر دیں لیکن اے ڈانٹ ڈپٹ تن کیوں یاد نہیں تو فرمایا گیا کہ ہے جی پانچ جیڑی اصل میں گل پہ کردا کہ مرد دے کفن دے کپڑے ترائے ہیں تے عورت دے پانچ ہیں کیوں ہیں مرد دے ترائے عورت دے پانچ کیوں ہیں اس واسطے کہ فرشتاں دے سامنے ونجنا ہے تو اس گل بات کرنی ہے کوئی فرشتاں دے سامنے اک با پردہ تھی کہ ونجے تے ہیں جی نوجواناں دے سامنے بے پردہ تھی کہ ونجے اے کیڑی گل نہ تو کہ پہلے زمانہ ہائی برقع ہائی وت برقع لہ گیا وت زمانہ تھوڑا جی اگھا کوئی قدم چایا تے وت دوپٹہ لہ گیا وت زمانے اگھا قدم چایا تے سر تو وال لہ گئے وال کپیتے پہن ہر شے لہ گئی ہے برقع گیا چادر گئی ہے جی وال گئے حالانکہ اس دے تو مرن تو بعد بھی گناہ دا احتمال نہیں تے پھر بھی پانچ کپڑے آئے پہن اور پھر حضور صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام مسئلہ سنے آپ علیہ السلام دی بارگاہ دے اندر ایک عورت مسئلہ پوچھنے واسطے آئی ہے مقصد ہے کہ عورت بھی مسئلے پوچھ سکتی ہے عورت ہی مسئلے پوچھ سکتی ہے عورت مسئلہ پوچھنے واسطے آئی ہے بارگاہ رسالت دے اندر بارگاہ نبوت دے اندر حضور صلی اللہ علیہ وسلم دے کول تے مسئلہ کیڑا پوچھ دی پئی ہے یا رسول اللہ میرا جڑا بچہ ہے نوجوان آئی تے فوت ہو گیا ہے بچہ نوجوان تے فوت میرے واسطے اجازت ہے کہ جڑا ہر سال دا فوتگی دا دن آوے میں اونچی آواز نال رو سکدی ہاں یا نہ رو سکدی یہ اس مسئلہ پوچھ سال جس نو تساں آدے ہو برسی دا دہاڑا برسی دا دی آوے تو میرے واسطے کوئی اجازت ہے میں اونچی آواز نال راج کے رو سکدی ہاں اونچی آواز نال یہ مسئلہ پوچھنا آئی یا رسول اللہ میں یہ پوچھ دیاں تے بھی یہ پوچھ دیاں کہ میرا جڑا بیٹا نوجوان فوت ہویا ہے کیڑی جھا دے ہوتے کیڑی جھا تے کیڑی جھا تے لگدا ہے اس دور دیاں عورتاں دا عقیدہ وی ہائی آج دے مرد تھڑکے ودن اس وقت دیاں عورتاں دے عقیدے مضبوط ہیں کہ چھپیوں یا گلاں خدا بھی جان دے خدا دی دتی ہوئی طاقت نال محمد مصطفیٰ بھی جان دے پہچان دے حضرت ابو بکر صدیق جس وقت وصال پہ کریں دن حصہ دی تقسیم کی تھی جائیداد دے حصہ دی تقسیم کی تھی ایک بیٹی دا حق اضافی رکھا آپ دی اولاد بول پئی اے بیٹی تا کونی تھوڑی حضرت ابو بکر صدیق نے فرمایا تھوڑی والدہ نو 2 مہینہ دا حملے میں فوت تھی ویسا تے جمسی بچی اس دا حصہ پہلے متعین کی تھی ویندہ اس دا حصہ پہلے متعین کی تھی ویندہ لولا لجام الشریعت علی لسانی لأخبرتکم بما تاکلون و تدخرون فی بیوتکم اللہ دے نبیاں نو اللہ دے ولیاں نو طاقتوں دیئے جیڑیاں شیاں بندے کھا کے آندن اللہ دی دتی ہوئی طاقت نال دسا سکدن کہ کھا کے آیا ہو تے جیڑیاں شیاں بندہ گھر بچا کے آندے اللہ دی دتی ہوئی طاقت نال لگے نہیں اللہ دی دتی ہوئی طاقت نال دسا سکدن گھر اچ کے بچا کے آیا ہو تے حضور صلی اللہ علیہ وسلم بہرحال آپ علیہ السلام کو پوچھڑ آئی یا رسول اللہ بچہ میرا فوت ہو گیا ہے کہ میرے واسطے اجازت ہے سال پورا گزر بنے اس تو بعد وقت میں رو سکدی ہاں یا نہیں سال تو بعد وقت دہاڑا یہ مسئلہ پوچھنے واسطے بارگاہ رسالت دے اندر عورت آئیے تے پردہ کر کے آندی پئی آئی پردہ کر کے او تو مسئلہ اس رومن دی اجازت اس نو ملی یا نہیں
وہ تو اپنے مضمون چ انشاءاللہ بیان کرے سوں کہ حضور کے فرمایا، لیکن آج وہ موضوع نہیں۔ پردہ کر کے آ رہی آئی، پردہ کر کے تے حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر صحابہ موجودن، صحابہ موجودن تے اللہ دے نبی دے غلام، اللہ دے نبی دے غلام کوئی یہ تا نہیں، حضور دی کے شان یا مصطفیٰ خیر الورا، یا مصطفیٰ خیر الورا، تیرے جیا کوئی نہیں، کوئی نہیں تیرے جیا کوئی نہیں۔ تے جڑی عورتاں دی تربیت کی تھی اے محبوب علیہ السلام ہو جی تربیت کوئی نہیں کر سکتا۔ یا مصطفیٰ خیر الورا، تیرے جیا کوئی نہیں۔ اقصا دے وچ آقا میرے پڑھ کے نماز پیچھے تیرے، نبیاں نو بھی کہنا پیا، نبیاں نو بھی کہنا پیا، او تیرے جیا کوئی نہیں، نبیاں نو بھی کہنا پیا۔ گودی دے وچ سرکار نو سوہنے میٹھا منکار نو، آکھے حلیمہ سعدیہ، آکھے حلیمہ سعدیہ، تیرے جیا کوئی نہیں۔ یا مصطفیٰ خیر الورا، یا مصطفیٰ خیر الورا، تیرے جیا۔ یا رسول اللہ میرا بچہ فوت ہو گیا ہے، پھر آکے وقت میں پوچھ دیا مسئلہ، وہ عورت آن دی پئیے تے پردہ کر کے عورت آن دی پئیے، پردہ کر کے آن دی پئیے عورت، تے صحابہ کھڑوتے ہیں، تے صحابہ نے آکھے اے عورت اللہ دے نبی دی بارگاہ دے وچ آن دی پئیے، تے نبی امت دے واسطے محرم ہوندے، یہ مسئلہ ہے فقہ دا، نبی امت دے واسطے محرم ہوندے، تے وقت نبی دی بارگاہ دے اندر پردہ کر کے آن دی پئیے، ڈھک دی تا نہیں، پردہ لہا کے آویا، اس واسطے کہ نبی دی بارگاہ دے وچ مسئلہ پوچھنا دی پئیے۔ اس عورت دا جواب سن، اس عورت نے آکھا اے محمد رسول اللہ دے صحابیوں، میرا بیٹا چلا گیا ہے، میری غیرت نہیں چلی گئی، میرا بیٹا چلا گیا ہے، میری غیرت موجود ہے، غیرت نہیں چلی گئی، اے میں پردہ کر کے رسول اللہ علیہ السلام دی ذات ستودہ صفات دے کولنا پیان دی، اے محمد رسول اللہ دے صحابیوں، اے میں تھواتھو پردہ کر کے آن دی پیان، اے تھواتھو پردہ کر کے آن دی پیان۔ میرا آج موضوع وے کہ گناہ تو بچن دا سبب کے وے، زنا تو بچن دا سبب کے وے پردہ، پردہ پردہ پردہ۔ اگر محمد الرسول اللہ دے صحابیاں تو پردہ لازم آ گیا، ضروری آ گیا، چوکاں دے اندر کھڑے ہون والے، بینکاں دے اندر باون والے، دفتراں دے اندر موجود بکھاڑاں تو عورتاں سرو لہا کے باون، سرو لہا کے جاون، منہ تو لہا کے جاون تے پردہ نہ کرن، اے ذہن تو ماورائے عقل نہیں منیندا۔ اس واسطے کہ محمد الرسول اللہ دے صحابہ کرام نے ولا ری ایکشن غلط نہیں دیتا کہ تو ساتھوں کیوں پردہ کریں دی، انہوں نے اس عورت دی غیرت نو داد دے چھوڑی، داد دے چھوڑی۔ ٹھیک کی دیتا ہے تو ساتھوں پردہ پر کر دی، ٹھیک کی دیتا ہے۔ صحابیاں تو پردہ حضور صلی اللہ علیہ وسلم دے دورچ زمانچ تو معلوم نہیں ہویا کہ آپ علیہ السلام نے جو کچھ فرمایا حق فرمایا تے صحیح فرمایا کہ زنا تو بچن دا سبب کیوے، فرمایا زنا تو بچن دا سبب نظر دی حفاظت مرد دے طرفوں ہوئے تے چہرے دی حفاظت عورت دے طرفوں ہوئے۔ ایک شے مرد دے طرفوں نظر دی حفاظت مرد دے طرفوں، چہرے دی حفاظت عورت دے طرفوں۔ اگر مرد نے ہیں جی نظر دی حفاظت دی گارنٹی دے دیتی تے عورت نے چہرے دی حفاظت دی گارنٹی دے دیتی، حضور نے فرمایا زنا تو بچن دی گارنٹی تے اللہ دی جنت دی گارنٹی تے ضمانت محمد مصطفیٰ نے نبی۔ حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے اس گل نو لازم قرار دیتا۔ عورت دے نماز پڑھن دا طریقہ دیکھو اور مرد دے نماز پڑھن دا طریقہ بھی دیکھو۔ عورت دے نماز پڑھن دا طریقہ ہاتھ اتھے بندی ہے، مرد اتھے بند ہے۔
جس وقت مرد سجدہ کرتا ہے ہر شے اس نے جدا کر کے سجدہ کرنا ہے، تے عورت جس وقت سجدہ کرے سی ہر شے سمیٹ کے سجدہ کرے سی، تے کہندی بارگاہ دے وچ ویندی پئی ہے خدا دی بارگاہ دے وچ، خدا دی بارگاہ دے وچ جائے تے جسم دی مکمل حفاظت کر کے جائے، حفاظت کر کے جائے، تے واتو گل آوے سی جس وقت انساناں دے سامنے ونجے لوگاں دے سامنے ونجے وات جسم دی حفاظت کیوں نہ کرے، وات جسم دی حفاظت کیوں نہ کرے؟ تو فرمایا کہ اگر اے چیز آ گئی سمجھ دے اندر کہ اللہ دی بارگاہ دے وچ جس وقت میں ویندی پیاں تے مینوں حکم کے آیا ہے، میں قبر دے وچ ویندی پیاں، مرد دے 3 کپڑے آئن عورت دے 5 کپڑے آئن قبر دے وچ، یہ کیوں میں نے واسطے لازم قرار دیتا گیا ہے؟ اگر یہ جزی یہ شک یہ مسئلہ سمجھ آ گیا، یہ نقطہ یہ پینٹ سمجھ آ گیا تو اس عورت نو کچھ نہ کچھ سمجھ آوے سی اگر اللہ تبارک و تعالی اپنی بارگاہ دے وچ انجے نہیں آون دیندا تے دوجاں دے کول وی انجے نہیں ونجن دیندا۔ حضرت بایزید بسطامی رضی اللہ تعالی عنہ دے دور دے اندر، حضرت بایزید بسطامی دے دور دے اندر ایک عورت آئی ہے جی، اور فحش عورت آئی، غلط عورت آئی، بخاری شریف دی حدیث بھی سن لے، یہ فحش عورت حضور دے زمانے دے وچ بھی ان انہاں تو پہلے بھی ان فرمایا گیا کہ ایک فحش عورت وہ جا رہی آئی، بخاری شریف دی حدیث ہے، تے رستے دے وچ ایک کتا پیاس تو مردہ پیا ہے، تو اس نے کیا کیتا ہے؟ عورت نے فحشہ جرم گناہ واسطے جا رہی ہے، تو اس عورت نے کیا کیتا؟ اپنا دوپٹہ لہایا تے دوپٹے دے نال اس کوزہ بدھا تے کوزے دے وچ لٹکایا، اس نے کنویں دے وچ کھوہ دے وچ تے باہر پانی کڈا، ادھر تے تبصرہ کرانا والے تبصرہ کر گئے تے لکھ گئے، انہاں کا دیکھو عورت فحش ہے، عورت بد کردار ہے، عورت گناہ واسطے ویندی پئی ہے، لیکن اس دور دیاں عورتاں جڑیاں فحش ہوندیاں دوپٹہ انہاں دے سر تے ہوگا آئی، اس واسطے دوپٹہ ہائی تاں کوزے نال بدس نا، اگر دوپٹہ نائی تا کوزے نال کیویں بدس؟ کتا پانی تو پیاس تو مردا پیا ہے، اس پانی کھو چوں کڈنا ہے، تو اس اپنا دوپٹہ لہایا، لگدا ہے سر تے دوپٹہ ہس، لگدا ہے سر تے دوپٹہ ہس، فرمایا کہ ہے جی ہارون الرشیدی گھر والی فوت تھئی تے پیچھے خواب وچ ملی کہ اللہ دی بارگاہ دے وچ تیرا کیڑا عمل مقبول ہے؟ اس آکھا میں حاجیاں واسطے پانی دا انتظام کرایا، نہر کھدوائی، نہر تے میدان عرفات وچ اس دے وچ پانی ویندا آئی تے حاجی پیندے ہن، او عمل اللہ دی بارگاہ دے وچ مینوں اس نے توڑ نہیں پہنچایا، بلکہ میں نے سار تو دوپٹہ رسک گیا ہے، رسک سار تو دوپٹہ لاہ گیا ہے تے اللہ اکبر دی صدا آئی ہے، اذان تے بات آکے اڈوں ہاتھ دے وچوں بھورا بھی ڈھائے گیا ہے، ٹکڑا بھی روٹی دا تلے ڈھائے گیا ہے، میں آکے روٹی دا ٹکڑا پہلے چاواں یا ساردہ دوپٹہ پہلے جوڑاں؟ میں آکے روٹی انورے کوئی شک نہیں، مقدس سے کوئی شک نہیں، لیکن بات چاہیے ساردہ دوپٹہ پہلے جوڑے، کیوں؟ آکے اسے گھر دے وچ بیٹے بھی ہن، اسے گھر دے وچ نوجوان پتر بھی ہن، اس واسطے میں نے ساردہ دوپٹہ پہلے جوڑا ہے۔ رب نے فرمایا حاجیاں واسطے جڑی تہنیر کھدوائیے اودی جزا بعد وچ ساردے تے دوپٹہ کرن دی جزا سب تو پہلے تن میسر تے موصول دی سی۔ اے ساردے دوپٹے دی شان یا اے ساردے دوپٹے دا مقام ہے۔ محمد الرسول اللہ علیہ الصلوۃ والسلام دی ازواج مطہرات مقدس بیویاں نابینا گھر دے وچ داخل تھی آیا، حدیث شریف ہے۔ اب ام مکتوم نابینا گھر دے وچ داخل تھی آیا تے بیویاں پردہ نہ کیتا تے حضور اندروں ڈیتے بیٹھے ہیں کمرے چ، آپ دا چہرہ انار دی طرح سرخ آ گیا ہے تے حدیث ہے چاہے انہیں لگتا ہی بھئی کہیں انار چہرے دوتے نچوڑے چاہ کیوں نہیں تسی پردہ کیتا؟ حضرت عائشہ بول پئیے سونا نبی نے انہیں کئی شہ نہیں دیکھ سکتا، اس کل پردے دی کیڑی ضرورت ہے؟ اے نبی نے محمد مصطفیٰ احمد مجتبہ منبع جود و سخا کوئی شک نہیں، ہن رحمت دا پیکر ہن، لیکن اس لے جلال دے وچ آئے کھڑے ہیں۔ فرمایا اے عائشہ او تا نبینا تے انہ ہے، تو ہی نبینی تے انی ہے،
او نبینا ہے تو بھی نبی نہیں ہے؟ نہیں، حضور نے فرمایا نابینا کول بھی پردہ لازم ہے، نابینا کول بھی پردہ لازم ہے، انا کول بھی پردہ لازم ہے، دیکھ نہیں سکتے لیکن وقت بھی پردہ لازم ہے۔ تے جڑے اکھی پٹ کے دیتے بیٹھے انہاں کول تو کیوں نہیں پردہ کر دی؟ انہاں کول تو نہیں تو پردہ کر دی؟ حضور صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات ہومن، مقدس بیویاں ہومن، یدنین علیہن من جلابیبہن، اس آیت نزول سورت نور محمد مصطفیٰ دی پاک بیویاں دی خاطر نازل تھی وے، اتنی اونچی شان ہوئے، اتنا اونچا مقام ہوئے، لیکن وطوی گناہ دا اتھے شک تے شبہ تے احتمال بھی نہیں، لیکن حضور نے فرمایا پردہ وطوی لازمی ہے، پردہ وطوی ضروری ہے۔ تو فرمایا گناہ تو بچن دی اسباب، عورت اپنے چہرے دی ضمانت تے مرد اپنی نظر دی ضمانت دے وے، تو اللہ تعالیٰ اس گناہ تو محفوظ رکھتا ہے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ بدلے گا زمانہ، زمانہ بدلدا پیا ہے تے بدلدا راسی، کیونکہ قرآن دی ضمانت ہے تلکل ایام نداولھا بین الناس۔ اللہ نے فرمایا زمانے بدل دے راسن، کدی خوشی کدی غم، کدی اوکھ کدی سوکھ، کدی دکھ کدی بکھ، زمانہ بدل دراسی، لیکن بدلے گا زمانہ لاکھ